اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سارے حضرات بابا سے بلند حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے دربار گہربار وچ جھوم جھوم تے درود و سلام دا نذرانہ پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ رحمت دا می پا خدایا تے باغ سکا کر ہریا، بوٹا آس امید میری دا کر دے میوہ بھریا، مٹھا میوہ بخش اجیہا قدرت دی گت شیری، جو کھاوے روگ اسدا جاوے تے دور ہووے دلگیری، صدا بہار دیں اس باغ کدیں خزانہ آوے، ہون فیض ہزاراں تائیں ہر بکھا پھل کھاوے، وہ کریم امت دوالی مہر شفاعت کردہ، جبریل جائے جس جا کر نبیاں دا سر کردہ، او محبوب حبیب ربانہ حامی روز حشر دا، آپ یتیم یتیمہ تائیں ہتھ سرے تے دھردہ، جے لکھ باری اتر گلاباں دھوئے نت زبانہ، نام انہاں دے لائق نہیں کی کلمے دا کانا۔ متشم سامین و حاضرین، میزبان محفل زینت محفل محترم المقام حضرت علامہ مولانا قاری محمد بلال رضوی دامت برکاتہم العالیہ، دیگر نعت خوانان حضرات سامین، السلام علیکم۔ اج دی اے مبارک تے بابرکت رات اے ساڈی خوش بختی ہے کہ اے رات اساں غفلت دی نیند سو کے نہیں گزار رہے، بلکہ اللہ رسول دا ذکر سن سنا کے گزار رہے ہیں۔ متشم سامین و حاضرین، چند گلاں تہاڈے گوش گزار کرنیاں نے، ایک تے اج دی اس رات دی اہمیت دے حوالے نال، کچھ گلاں آقا دو جہاں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ دے حوالے نال، اور آخر تے ایک پیغام کہ اساں اس دنیا وچ آئے کس لیاں تے اساں کر کے رہے ہیں۔ متشم سامین و حاضرین، اج دی جڑی رات ہے اے دا نام شب برات ہے۔ اے رات جہنم تو بری ہون دی رات ہے۔ اس رات دی وظیفیاں دے وچوں ایک وظیفہ جڑا تاجدار کائنات محمد مصطفیٰ نے سانو دسیا ہے، او اے وے آپ نے فرمایا قوموا لیلہا، فرمایا جدوں 15 شعبان دی رات آوے، اے رات قیام دی حالت وچ گزاری کرو۔ قیام تو مراد اے وے کہ اساں ساری رات جاگ دے رویے، کس حالت وچ؟ تلاوت قرآن دی حالت وچ، ذکر اذکار دی حالت وچ، نفلی نماز دی ادائیگی دی حالت وچ، اللہ دا دین سندیاں سناندیاں دی حالت وچ۔ اور اگے فرمایا وصوموا نہارہا، رات تے تساں رب دی یاد وچ گزارنی ہے۔ جدوں 15ویں دا دن آوے، ہو سکے تے او روزے دی حالت وچ گزارو۔ اے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے سانو حکم دیتا ہے۔ جی میں عرض کیتی ہے کہ اے رات اے جہنم تو آزاد ہون دی رات ہے۔ او کتنا بد نصیب انسان ہے، جہنم دی آزادی دا اعلان ہو رہا ہوئے تے او غفلت دی چادر تانے ستو یا ہوئے۔ تساں تے میں خدا دے فضل و کرم نال خوش بختاں کہ رب رحمان نے سن اپنی بخشش تے مغفرت دا سوالی تے بھکاری بنا کے اپنے گھر وچ بٹھایا ہے۔ امی عائشہ الصدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ اے 15 شعبان دی رات آئی، آقا دو جہاں محمد مصطفیٰ میرے گھر تشریف فرما ہوئے،
کچھ دیر گزری تے میں ویکھیا کہ بستر خالی ہے. میں فکر لاحق ہوئی کہ رات دے اس ویلے تاجدار کائنات محمد مصطفیٰ کدھر گئے نے. میں آپ نو ڈھونڈدیاں تلاش کردیاں میں جنت البقیع دے وچ پہنچی، قبرستان دے وچ پہنچی. اتھے کے ویکھدیاں کہ تاجدار کائنات محمد مصطفیٰ ہاتھ چا کے رب رحمان کولوں دعاواں مانگ رہے نے، گڑ گڑا کے اپنی امت دی بخشش دی دعا مانگ رہے نے. بعد تاجدار کائنات محمد مصطفیٰ نے امی عائشہ الصدیقہ نو ارشاد فرمایا فیغفر لی اکثر من عدد شعر غنم کلب. عائشہ جڑی یہ رات ہے نا، یہ رات بڑی اہمیت تے بڑی شان والی رات ہے. اس رات دے وچ رب سائیں جہنم تو اتنے زیادہ جہنمیاں نو آزاد کردا ہے. فرمایا جس طرح اس عرب دے وچ سب تو زیادہ بکریاں پالن والا قبیلہ بنو کلب، انہاں دیاں ساریاں بکریاں اگر او ملائیاں جاون تے انہاں بکریاں دے پھر والاں دا حساب کیتا جاوے. فرمایا انہاں بکریاں دے جتنے وال بندے نے انہاں والاں تو ود کے رب سائیں اس رات جہنم دے وچوں جہنمیاں نو آزاد کردا ہے. محترم سامعین و حاضرین، تساں تے میں اگر ایک بکری دے وال گنن بہ جائیے مہینہ گزر جاسی، لیکن ایک بکری دے وال نہیں گن سکدے کیونکہ وہ ساڈی گین تو باہر ہیں. سوچو کہ او قبیلہ جس دی عرب دے وچ سب تو ود بکریاں ہن، پھر انہاں بکریاں دے والاں دا اگر حساب لایا جاوے تے او تعداد کتھے جا کے پہنچدی ہے. پھر انہاں والاں تو ود کے رب سائیں اج دی رات وچ جہنم دے وچوں جہنمیاں نو آزاد کردا ہے. لہذا اے آزادی کوئی ہزاراں تے لکھاں دی نہیں ہے، اے جہنم تو آزادی دی ہے جڑی گل ہے اے ارباں خرباں تو اتوں دی ہے. محترم سامعین و حاضرین، اساں خدا دی توفیق دے نال اس دی بارگاہ وچ اس دی بخشش تے مغفرت دے طالب بن کے بیٹھے ہاں. اللہ پاک اساں ساریاں دے گناہ معاف فرماوے. ساڈے او مسلمان بھائی جڑے اس دنیا تو جا چکے نے، اللہ پاک انہاں دے بھی درجات بلند فرماوے. محترم سامعین و حاضرین، ویسے تے ہر رات دا جدوں آخری پہر ہوندا ہے رب سائیں اپنیاں شان دے مطابق آسمان دنیا تے جلوہ فرما ہو کے رب کریم اعلان کردا ہے کوئی ہے گناہاں دی دلدل وچ پھسیا بندہ، او گناہاں تو چھٹکارا منگے میں انہوں نیک بنا دے ساں. رب سائیں آواز دے کے فرماندا ہے کوئی ہے بے روزگار میرے کو روزگار منگے میں انہوں اچھا روزگار عطا کراں. کوئی ہے بے اولاد کہ میرے کو اولاد دا سوال کرے میں او دے خالی دامن نو اولاد نرینہ دے نال بھر دیواں. اے رب دی رحمت دی صدا ہر رات ہوندی ہے، لیکن اس وقت کوئی خال لوگ بیدار ہوندن، نیک لوگ، تہجد گزار لوگ، زاہد لوگ، عابد لوگ جڑے رات دے آخری پہر وچ اٹھ کے رب سائیں دی بارگاہ وچ رب دا کرم منگدے نے. تے رب سائیں نے ویکھیا کہ ہر رات کچھ اجے لوگ ہیں جڑے اس میری رحمتاں دی خیرات تو محروم ہو رہے نے، کچھ لوگ تے دامن بھر رہے نے، لیکن ساڈے جائے غافل تے ساڈے جائے عاجز لوگ خدا دی اس رحمت تو محروم ہو رہے نے. تے رب سائیں نے ایک رات مقرر کر دیتی جدے وچ آخری پہر دی قید نہیں ہے. ادھر اس رات دا آغاز ہوندا ہے، ادھر سورج ڈوبدا ہے، ادھر رب رحمان اپنی شان دے مطابق آسمان دنیا تے جلوہ فرما ہو کے رحمتاں دا اعلان فرمانا شروع کر دیندا ہے. آقا دو جہاں محمد مصطفیٰ نے ارشاد فرمایا ان اللہ ینزل لغروب الشمس فیہا الی السماء الدنیا. فرمایا میرے غلاموں جدوں 15 شعبان دی رات ہوندی ہے ادے سورج ڈوبدا ہے، ادے رب سائیں اپنی شان دے مطابق آسمان دنیا تے جلوہ فرما ہو جاندے نے. اور پھر کی ہوندا ہے؟ اگوں آقا دو جہاں محمد مصطفیٰ نے فرمایا
رب سائیں دی رحمتاں دا اعلان ہوندن، صداواں تے صداواں لگائیاں جاندیاں۔ رب فرماندا ہے علام مستغفر فاغفر لہ، ہے میرا کوئی گنہگار بندہ اپنے گناہاں دی میرے کولوں معافی منگے، میں او دے گناہاں دا بوجھ اس تو دور کر دیواں۔ اعلان ہوندا ہے علام مسترزق فارزقہ، کوئی ہے بدحال پریشان تنگ دست میرے کولوں مال منگے، میں مال دی اونوں کشادگی عطا کراں۔ الا مبتلا فعافیہ، کوئی ہے میرا جیا بندہ جڑا مصیبت وچ پھسے ہویا ہے، کوئی ہے میرا جیا بندہ جڑا قرض دے بوجھ تلے دبے ہویا ہے، او میرے کولوں بیماری تو چھٹکارا منگے، میں انہوں بیماری تو چھٹکارا دیساں۔ او میرے کولوں قرض تو چھٹکارا منگے، میں انہوں قرض تو خلاصی عطا کرساں۔ آقا دو جہاں نے فرمایا رب رحمان دی رحمت دی صدا ساری رات ہوندی راندی ہے حتی یطلع الفجر، فرمایا اس رات دے سورج دے ڈبن تو لے کے اگلی سویر تک، صبح صادق دے طلوع ہون تک رب رحمان دی رحمتاں دی آوازاں گونجدیاں راندیاں۔ متشمسہ منو حاضرین، ہن بھی خدا دی رحمت آوازاں تے آوازاں لگا کے اساں گنہگاراں نو اپنے ول مائل کر رہی ہے کہ اے میرے گنہگاروں آ جاؤ، اپنے خالی دامن میری بارگاہ وچ پھیلا لو، میں اپنے کرم دی تانوں خیرات عطا کرساں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، دوویں ہاتھ چا کے نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت، علماء اہل سنت۔ ایک تے متشمسہ منو حاضرین اے رات بخشش دی رات ہے، دوسری اس رات دی فضیلت ہے کہ اے رات اے سالانہ بجٹ دی رات ہے۔ جس طرح ساڈے ملک دے وچ ہر جون دے وچ صوبائی اور وفاقی طور تے سالانہ بجٹ پیش کیتا جاندا ہے، جس وچ سارا اگلے سال دی منصوبہ بندی دا ذکر ہوندا ہے کہ اے حکومت اگلے سال اے کم کرسی، انجے کر کے اے جڑی رات ہے اے بھی اگلے سال دے ساڈی ساری کارگزاری دی رات ہے۔ اگلے سال مرنا کس سے اللہ پاک دے علم وچ تے ازل تو لے کے ابد تک دا سارا کچھ علم ہے، کس کتھے مرنا ہے، کس حالت وچ مرنا ہے، لیکن اج دی رات اللہ پاک کو تفصیل حضرت ملک الموت دے حوالے کر دیتا جاندا ہے، جنہاں نے اس سال فوت ہونا ہوندا ہے، کس شخص نے مرنا ہے، کس مقام تے مرنا ہے، کس حالت وچ مرنا ہے، او دی پوری تفصیل رب کریم حضرت ملک الموت دے حوالے کر دیندن۔ اور اگلے سال سانو رزق کتھوں ملنا ہے، کتنا ملنا ہے، کتنا ذریعہ نال ملنا ہے، او دی ساری تفصیل اللہ پاک حضرت اسرافیل علیہ السلام دے حوالے کر دیندن۔ امی عائشہ الصدیقہ آقا دی بارگاہ وچ تشریف فرما ہیں، آقا دو جہاں نے امی عائشہ الصدیقہ نو ارشاد فرمایا اتدرین ما فی ھذی اللیلہ، عائشہ جانتی ہو اس رات وچ کی ہوندا ہے؟ امی عائشہ الصدیقہ نے عرض کی تھی یا رسول اللہ تساں جانو، تہاڈا رب جانے اس رات دے کے معاملات ہیں۔ آقا دو جہاں نے اگوں ارشاد فرمایا فیہا ان یکتب کل مولود من بنی آدم فی ھذی السنہ وفیہا ان یکتب کل ہالک من بنی آدم۔ آپ نے فرمایا شاہ اگلے سال جنہ جنہ لوگاں نے مرنا ہے، جنہ دی وفات اللہ پاک نے لوح محفوظ سے لکھ رکھی ہے، وہ تفصیل حضرت ملک الموت دے حوالے کر دیتی جاندی ہے۔ اور جس اگلے سال بچے نے پیدا ہونا ہے، جس دے گھر پیدا ہونا ہے، اللہ پاک کو دی تفصیل بھی حضرات فرشتیاں دے حوالے کر دین دن۔ اگلے سال کس نو کتنا رزق ملنا ہے اس دی تفصیل بھی حضرات فرشتیاں دے حوالے کر دیتی جاندی ہے۔ تے متشمسہ منو حاضرین اساں تساں اے اس دعا دے نال بویے کہ مولا اگر ساڈی اج دی رات موت دا پروانہ حضرت ملک الموت دے حوالے کیتا جا رہی ہے تے اے رب سائیں ساڈی موت اس حال وچ لکھیں کہ ساڈا خاتمہ ایمان تے ہووے، مولا سانو اجئی موت ہو آوے کہ ساڈا سر تیری بارگاہ وچ ہووے، ادو ساڈے جسم دے وچوں روح تے ساڈے جسم دا تعلق ٹوٹ رہا ہووے،
متشم سامین و حاضرین نال اے بھی دعا کرنا مولا جو اگلے سال واسطے تو ساڈا رزق لکھ رہی ہے اے باری لا او سارا رزق حلال ہووے۔ متشم سامین و حاضرین اج دی رات تساں اپنے واسطے میرے واسطے اے دعا کرنی ہے مولا ساڈا خاتمہ ایمان تے ہووے۔ اگر اج دی رات ساڈے موت دا پروانہ جاری ہو رہی ہے تے مولا اس حال وچ ہووے کہ ساڈا خاتمہ ایمان تے ہووے۔ علامہ ابن جوزی اپنی کتاب ضم الحواد وچ ایک واقعہ لکھ دین کہ حج دا موسم میں لوگ کعبہ شریف دا طواف کر رہے نے، ایک شخص مقام ملتزم تے کھڑے ہو کے زارو قطار رو رو کے دعاواں کر رہا ہے مولا میرا خاتمہ ایمان تے فرماویں، مولا جدوں مینوں موت آوے میں کلمہ پڑھدا ہویا اس دنیا تو جاواں۔ جڑے دائیں بائیں آسے پاسے کھڑے ہن انہاں کہ حضرت تو ہی کدوا کیتی جا رہی ہیں، ایتھے رب دا گھر ہے، ایتھے جو بھی دعا کیتی جاندی ہے اللہ پاک کو دعا قبول فرماندا ہے، تو ہکے دعا دی رٹ لائی جا رہی ہیں، اے دے وچ راز کے وے۔ اس آکھیا سجڑوں میرا معاملہ بڑا عجیب ہے، میرا ایک بھائی ہا بڑا نمازی پرہیز نیک ہائی، جدوں دا زندگی دا آخری لمحہ آیا ہے اساں پورے گھر والے او دے کھبے سجے دائیں بائیں بیٹھے ہاں سے تے ساڈے بھائی نے آکھیا میرے کول قرآن لے آؤ۔ اساں سوچیا آخری وقت ہے شاید قرآن پڑھدیاں اس دنیا تو جانا چاہندا ہے۔ جدوں اساں اپنے بھراں نوں قرآن پکڑایا ساڈے بھراں نے ہاتھ قرآن وچ اپنے ہاتھ وچ قرآن پکڑ کے آکھیا میرے گھر والے گواہ رہنا میں اس قرآن نماز اللہ چھوڑ رہا، میں محمد مصطفیٰ دی غلامی چھوڑ کے عیسائیت قبول کر رہا ہاں۔ میرے بھرا نے گل کیتی تے فوراً دا انتقال ہو گیا۔ میرے بھائیو ویکھو او بندہ جڑا ساری زندگی کلمہ بھی پڑھدا ہا نمازاں بھی پڑھدا ہا لیکن جدوں اس دنیا تو گیا محمد عربی دی غلامی دا پٹا اپنی گردن تو اتار کے گیا۔ قرآن جیسی لاریب تے لائب کتاب تو تعلق توڑتے گیا۔ سجنوں اج دی رات دعاواں دی رات ہے میرے واسطے اپنے واسطے آقا دی پوری امت واسطے دعا کرنا مولا ساڈا خاتمہ ایمان تے فرماویں۔ مولا جدوں موت آوے کلمہ پڑھدیاں ساڈے جسم تو ساڈی روح جدا ہو جاوے۔ نعرہ تکبیر، دوویں ہاتھ چا کے نعرہ رسالت، جا کے نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت، علماء اہل سنت۔ متشم سامین و حاضرین یہ دو چار گلاں اج دی رات دی اہمیت دے حوالے نال تہاڈے گوش گزار کیتیاں نے، چونکہ بھائی عمران نے موضوع دتا ہا سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا پیغام کہ آقا دو جہاں محمد مصطفیٰ نے اپنی ساری زندگی سن کیڑا پیغام دیتا ہے۔ او نبی جنہاں نے سن 5 وقت دی نماز پڑھن دا حکم دیتا ہے۔ آپ 5 نمازاں تے پڑھدے ہی ہن، آپ دیاں کئی راتاں مصلی تے گزر دیاں ہن۔ امی عائشہ صدیقہ فرماندیاں نے ایک رات آقا دو جہاں محمد مصطفیٰ نے ارشاد فرمایا شاہ میرا جی کردا ہے اج عشاء تو لے کے فجر تک میں مصلی تے رواں اپنے رب دی یاد وچ رواں۔ میں بھی کول بہ گئی، میں نے آقا دو جہاں نو ویکھیا آپ نے قرآن دی تلاوت شروع کیتی، اپنی زبان تو قرآن دی تلاوت جاری، آپ دی آنکھاں دے وچ وتھرو جاری، آپ دی مبارک داڑھی آنسواں دے قطرے نال تر ہو گئی۔ پھر آپ خدا دی محبت وچ اتنے روئے کہ آپ دی مبارک گود بھی آنسواں دے نال تر ہو گئی۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اس انداز دے نال نمازاں پڑھیاں، ساڈے واسطے نمونہ چھوڑیا میرے غلاموں میں تھانوں صرف 5 نمازاں پڑھن دا حکم دے رہیاں، تہاڈے نبی نے صرف 5 نہیں پڑھیاں، تہاڈا نبی تے دن بھی رات بھی مصلی تے گزار دے ہن۔ متشم سامین و حاضرین آقا دو جہاں نے سانو روزے رکھن دا حکم دیتا کہ سال وچ فقط 1 مہینہ روزہ رکھنا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم سال دے 1 مہینے وچ تے روزہ رکھدے ہی ہن،
اس تو علاوہ آپ بکثرت روزے رکھتے ہیں، حتیٰ کہ آپ یوم وصال دے روزے رکھتے ہیں۔ وصال دے روزے دا مطلب ہے کہ آپ کئی دن دا روزہ رکھتے ہیں، صرف دن دا نہیں راتاں دے بھی روزے شامل ہوندے ہیں۔ متشمسہ من حاضرین، آقا دو جہاں نے جو بھی سن حکم دیتا ہے نال نمونہ ہی سن دکھایا کہ میرے غلاموں اے میرا حکم ہے، اس تے عمل کیویں کرنا ہے اس دا نمونہ ہے میرا کیتا ہویا عمل تہاڈے سامنے میں۔ آقا دو جہاں نے ماں باپ دے ادب دے حوالے نال ارشاد فرمایا ما من ولد بار ينظر الى والديه نظرة رحمت الا كتب الله بكل نظرة حجة مبرورا۔ آقا دو جہاں محمد مصطفیٰ نے فرمایا میرے غلاموں ماں باپ دا ادب تے احترام کرے آئے، ماں باپ دی خدمت کرے آئے۔ فرمایا ماں باپ دی خدمت کرنا تے بڑا ثواب ہے، ایک باری ماں باپ نو محبت دے نال ایک باری تک لے سو رب رحمان تو ان مقبول حج دا ثواب عطا کرسی۔ آقا دو جہاں نے صرف زبانی کلامی سن نہیں دسیا، ماں باپ دا ادب احترام کیویں کریدا ہے آقا دو جہاں محمد مصطفیٰ نے کر کے دکھایا ہے۔ آپ ہلدی پیدا نہیں ہوئے، آپ دے ابا جان حضرت عبداللہ دا انتقال ہو چکے آئے، حال تھی آپ دی عمر 6-7 سال دی ہائی۔ آپ نو جنم دیونا والی ماں حضرت آمنہ سلام اللہ علیہ دا بھی انتقال ہو گیا، لیکن آپ نو دودھ پیواون والی، آپ نو لوریاں دیون والی حضرت حلیمہ سعدیہ آپ دی جڑی دودھ پیواون والی جو آپ دی رضائی ماں آئی او بعد دیر تک زندہ رہیاں۔ روایت وچ آندا ہے آقا دو جہاں ایک مقام تے غریباں تے مسکیناں وچ گوشت تقسیم کر رہے نے، اچانک اذ اقبلت امرۃ حتی دنت الی رسول اللہ، آپ نے ایک عجیب خاتون ویکھی جڑی سر تو لے کے پاؤں تک چادر وچ لپٹی ہوئی ہے، چھڑی دا سہارا لے کے چلدیاں آقا دی بارگاہ وچ آن لگیاں۔ آقا دو جہاں نے دوروں اس خاتون نو آندے ہویاں ویکھیا، رحمت للعالمین آقا جدے استقبال وچ معراج دی رات 1,24,000 نبی مسجد اقصی وچ کھڑا نظر آندا ہے، جس دے استقبال وچ سدرۃ المنتہا دی بلندیاں تے سارے فرشتے قطار اندر قطار کھڑے نظر آندے نے، اور لجپال نبی اس خاتون دے استقبال واسطے اٹھ کھڑے ہوئے۔ آقا دو جہاں محمد مصطفیٰ نے فقط اب کھڑے نہیں ہوئے بلکہ فباسطہا لداؤ، اپنی رحمت بھری چادر کندھیاں تو اتاری زمین تے بچھا دیتی، بڑے ادب احترام دے نال اما اما کہہ کے اس خاتون نو اپنی چادر تے بٹھایا۔ ویکھن والے حیران ہوئے کہ آمن والی کون ہے جد آقا دو جہاں محمد مصطفیٰ نے ایسا شاندار استقبال کیتا ہے۔ دسن والیاں دسیا ہی ام التی ارداتہ، اے او حلیمہ سعدیہ ہے جس نے آقا دو جہاں محمد مصطفیٰ نو لوریاں دیتیاں۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، دو میں ہاتھ چاہ کے ذرا انجا ٹلا کے نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری، علماء اہل سنت، علماء اہل سنت۔ متشمسہ من حاضرین، آقا دو جہاں نے کھڑاون والی ماں دے استقبال وچ اس انداز وچ کھڑے ہو کے اساں غلاماں نو پیغام دتا، میرے غلاموں جس ماں نے تہن 9 ماہ پیٹ چ رکھیا، تکلیفاں تو تکلیفاں برداشت کیتیاں، پھر خون جگر دے کے تہاڈی تربیت کیتی، او ماں اس ادب احترام تو ودتے حقدار ہے۔ متشمسہ من حاضرین، اج اساں آقا دی محبت دے نعرے بھی لانے ہاں، آقا دو جہاں دا میلاد بھی منانے ہاں، ساڈے نبی دی سیرت کے وے، ساڈے نبی دی تعلیمات تے ساڈے نبی دی تعلیم دا پیغام کے وے، اساں اس پیغام نو بھلے بیٹھے ہاں۔ آقا دو جہاں محمد مصطفیٰ جس زمانے اس دنیا وچ جلوہ فرما ہوئے ہن، اے او زمانہ ہے جس زمانے کسے گھر بیٹی پیدا ہوئے ہا تے لوگاں دے گھراں وچ صفے ماتم وچ جاندی ہائی، اپنی بیٹیاں نو او زندہ درگور کر دیندے ہن کہ بیٹی دی ولادت ساڈے واسطے بدنامی ہے،
بیٹی دی ولادت ساڈے واسطے ذلت ہے، او بیٹی جے دی ولادت نو لوگ ذلت تے بدنامی سمجھے ہن، آقا دو جہاں محمد مصطفیٰ نے اس بیٹی نو اتنی عزت دیتی، اتنی بلندی دیتی کہ آقا دو جہاں محمد مصطفیٰ دے انہاں غلاماں دے سر فخر نال بلند ہو گئے جنہاں دے گھر وچ بیٹیاں پیدا ہوندیاں نے۔ آقا دو جہاں محمد مصطفیٰ نے ارشاد فرمایا من عال جاریتین حتی تبلغا جا یوم القیامت ہوا وانا ہاکذا یوم القیامہ، فرمایا میرا او غلام جس نو رب کریم دو بیٹیاں عطا کرے، پھر او باپ اپنی بیٹیاں نو بوجھ نہ سمجھے بلکہ خدا دا عطیہ، خدا دی نعمت سمجھ کے اپنے گود وچ بٹھاوے، انہاں دی تربیت کرے، انہاں نو اگلے اپنے امانت خداوند عالم دی حقیقی معنی وچ آگے سپرد کر دے وے، یعنی انہاں دی شادیاں کرا دے وے، تے فرمایا بچیاں دا باپ کل قیامت دے دیں میں محمد دن قریب ہو سی۔ آپ نے ایک انگل نو دوسری انگل نال ملا کے فرمایا جویں اے انگل دوسری انگل دے نال رلی ہوئیے قیامت دے دیں بچیاں دا باپ میں محمد دے نال ہو سی۔ ایڈی وڈی شان او باپ جڑا بچی دی ولادت نو بدنامی تے ذلت سمجھدا ہا، ہن او باپ سینے تے ہاتھ مار کے فخری انداز نال کہندا ہے میں تے دو بچیاں دا باپ ہاں، میں تے تین بچیاں دا باپ ہاں، انہاں بچیاں دے صدقے کل قیامت دے دیں میرا کریم محمد عربی مینوں اپنے قرب دے وچ جگہ عطا کر سن۔ متشم سامعین و حاضرین، آقا دو جہاں محمد مصطفیٰ نے زمانے دے بے آسراں تے بے سہاریاں نو گلے لایا، حتیٰ کہ اگر کوئی یتیم بے آسرا جنوں زمانے بھر وچ کوئی بھی سینے نال لاون والا نہ ہووے ہا تو ہاڈے تے میرے نبی محمد عربی اس یتیم نو گلے لاندے ہن، اور سن بھی یہ پیغام دیتا میرا کلمہ پڑھن والےو میں یتیماں نال محبت تے پیار کر رہا، اگر یتیماں دے نال محبت تے پیار کرسو تساں اپنے نبی دی سنت عمل کرن والے کہلاسو اور نال بھی ثواب دے حقدار بنسو۔ آقا دو جہاں نے فرمایا من مسح رأس یتیم لم یمسح الا للہ، آپ نے فرمایا جوڑا کسے یتیم دے سر تے محبت تے پیار دا ہاتھ پھیردا ہے، فرمایا اس محبت تے شفقت دا ہاتھ پھیرن والے دے ہاتھ دے تھلے جتنے وال آندن ہر وال دے بدلے اے محبت دا ہاتھ پھیرن والے نو میرا رب اجر و ثواب دے نال نوازدا ہے۔ اے نیکیاں جڑیاں سانو مل رہی نے مصطفیٰ کریم دا صدقہ ہے۔ آقا دو جہاں محمد مصطفیٰ نے سن زبانی کلامی بھی دسیا یتیماں نال کس انداز دے نال محبت کرنی ہے، پھر عملی طور کے کر کے بھی کھایا ہے کہ اگر کوئی یتیم روندا ہویا تو ہاڈے سامنے آ جاوے تو دی اکھاں دے وچوں کس طرح آنسو صاف کرنے نے۔ عید دا دن ہائی آقا دو جہاں محمد مصطفیٰ اپنے نواسے حضرت امام حسن امام حسین دے نال مدینہ دی گلی وچ گزرے، آپ نے مدینہ دی گلی وچ ایک بچے نو روندیاں ہویا ویکھیا جدی اکھاں دے وچوں آنسو ہن، جسم تے پھٹا پرانا لباس سی۔ آقا دو جہاں محمد مصطفیٰ نے فرمایا بچیا اج تے خوشی دا دن نے، تیری اکھاں وچ ہنجو تے کسے غم دا دکھڑا سنا رہے نے، تیرے پھٹے پرانے کپڑے تیری غربت دی کہانی سنا رہے نے، بچیا راز کے وے اے رون دی وجہ کے وے۔ آگے وہ بچہ رو کے عرض کردا یا حضرت میں یتیم ہاں، نہ میرے سر تے باپ دا سایہ ہے نہ ماں دی محبت بھری گود میں میسر ہے۔ آقا دو جہاں محمد مصطفیٰ نے اس یتیم نو اپنے سینے نال لا کے فرمایا الا تردا انا کونا بمنزلت ابیکا وعائشۃ بمنزلت امیکا او کما قال علیہ الصلوۃ والسلام، فرمایا بچے کیا تو اس گل تے راضی نہیں کہ اج تو بعد تیرے باپ محمد عربی ہون، اج تو بعد تیری ماں عائشہ صدیقہ ہووے، اج تو بعد تیری بہن فاطمہ الزہرا ہووے، اج تو بعد تن حسن حسین دا سنگ تے انہاں دی صحبت نصیب ہووے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ اے نعرہ کوئی عام نعرہ نہیں، اس نعرے دے بارے کسی کیا خوب آکھیا کہ دکھا بھاویں دکھیاں تے زور کیتا ہویا وے،
دکھا بھاویں دکھیاں تے زور کیتا ہویا وے اساں بھی ایک کم ہور کیتا ہویا وے یا رسول یا رسول یا رسول آنے اساں اصلہ سٹور کیتا ہے پھر اصلہ سمجھ کے لاؤ نعرہ نعرہ رسالت اچھی والا نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری علماء اہل سنت علماء اہل سنت محتشم سامعین و حاضرین اے ٹٹے پھٹے لفظاں دے وچ آقا دو جہاں محمد مصطفیٰ دی سیرت دا تہن پیغام دیتا ہے اس تے بڑی گفتگو ہو سکتی ہے لیکن مقصود ہے پیغام دینا اگے ایک اور موضوع ہے چونکہ اج دی رات ایک گناہاں تو معافی منگن دی رات ہے اج دی رات رٹھے رب نو منان دی رات ہے اج دی رات اپنی ہنیری قبر دے وچ رب دی رحمت دی روشنی لان دی رات ہے اج دی رات قیامت دے تپتے میدان دے وچ خدا دے عرش اعظم دا سایہ حاصل کرن دی رات ہے لہذا پچھلے دو پیغامات تو اگے تیسرا پیغام اے پیغام ہے سجنوں اے چند دن دا کھیلے ختم ہو جاسی اندھیری قبر ہے اس واسطے کچھ کر کے جاؤ اگر آ لائٹ چلی جاوے ہنیرا ہو جاوے دل گھبراندا ہے اتنے بڑے مجمع دے وچ بھی ہنیرے وچ اساں گھبران لگ جانے ہاں سوچو ہنیری قبر نہ کوئی سنگی نہ کوئی ساتھی ہکا تہاڈا نیک عمل تہاڈا ساتھی ہوسی اگر اس سے ہنیری قبر وچ کوئی چراغ ہے او تہاڈی نیکی ہے لہذا ایتھے دنیا وچ رہندیاں ہویاں اسا کچھ نیکیاں کر جاویے آقا دو جہاں محمد مصطفیٰ نے ارشاد فرمایا جدو بندہ مومن قبر وچ پہنچسی او دی اندھیری قبر وچ تاریکی ہوسی بالکل تنگ قبر ہوسی اچانک او دی قبر وچ ایک شخصیت آسی یاتیہ رجل حسن الوجہ حسن الثياب ایک عجیب شکل اس دی قبر وچ جلوہ فرما ہوسی او شخصیت آکسی بندہ مومن تینو مبارک ہوگی تیری قبر جنت دا باغ بنانا لائے اور او دی جڑی شخصیت ہے بڑی حسین خوشبودار اگو بندہ مومن پوچھ سیاون آلیا تو کونے میں تے سارے یار بیلی چھڑ گئے نے تو کونے اندھیری قبر وچ میں آ کے بشارتاں تے خوشخبریاں سناون آلیا تو کونے اور نال اے بھی تسلی دے رہی ہیں کہ قیامت تکر تو میرے نال قبر وچ رانا ہے تو کون ہے اندھیری قبر وچ میں تسلیاں دیون آلیا اگوں شخصیت آکھ دیے انا عملک الصالح میں تیرا نیک عمل ہاں محتشم سامعین و حاضرین ویکھو قبر جدو انسان پہنچدا ہے ماں باپ چھڑ جاندن دوست یار چھڑ جاندن اے نمازاں اے روزے اے اج زکات جڑا دنیا وچ کر جاسو قیامت دے دیویں تے قبر وچ بھی اسے دا ساتھ نال ہوسی محتشم سامعین و حاضرین انجے کر کے قیامت دا دیں سورج 1.25 میل تے کھڑا اگ وساریا ہوسی زمین تانبے دی طرح گرم ہوسی اس دن اگر تہاڈے سر تے کسی چیز دا سایہ کسی چیز دی چھاں ہوسی تے رب رحمان دے عرش دا سایہ ہوسی اور او سایہ کنہ لوگاں نو نصیب ہونا ہے آقا دو جہان ارشاد فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ فرمایا قیامت دے دیں عرش الہی دا سایہ پاون والے ست خوش نصیب انسان ہوسن جنوں قیامت دے دیں عرش الہی دا سایہ نصیب ہوسی یا رسول اللہ او کون کون خوش نصیب ہوسن جڑا قیامت دے تپتے میدان وچ جدوں سورج 1.25 میل تے کھڑا اگ وساریا ہوسی او کیڑے خوش نصیب لوگ ہوسن جنہاں قیامت دے دیں عرش الہی دا سایہ نصیب ہوسی آقا دو جہاں نے فرمایا او پہلا جنا امام عادل فرمایا او عادل حکمران جس نے اپنی رعایا دے نال اپنی قوم تے ملت دے نال عدل تے انصاف کیتا ہوسی اپنی قوم دا مال اپنا ذاتی خزانہ تے جاگیر نہ سمجھی ہوسس بلکہ قومی امانت سمجھتے اپنی رعایا تے خرچ کیتا ہوسی فرمائے او حکمران تے او بادشاہ بھی قیامت دے دیں عرش الہی دے سائے تھلے کھڑا نظر آسی یا رسول اللہ دوسرا کیڑا بندہ جنوں قیامت دے دیں عرش الہی دا سایہ نصیب ہوسی
آقا دو جہاں نے فرمایا شاب نشا فی عبادت اللہ، فرمایا او جوان جس نے اپنی جوانی اوارگیاں تے بدماشیاں تے رب دی نافرمانی وچ نہ گزاری ہو سی، بلکہ اپنی جوانی نو شریعت محمدی دے سائے وچ گزاری ہو سی۔ میرے جڑے جوان بھرا بیٹھے میں اساں سایہ نو یہ پیغام دینا چاہنا، جوانوں اپنی اس جوانی نو رب دی طاعت وچ گزار کے جاؤ، اپنی اس جوانی نو سجدیاں دے وچ گزار کے جاؤ، جوانوں اس جوانی نو شریعت محمدی پاسداری وچ گزار کے جاؤ۔ شیخ سعدی شرازی فرماندن در جوانی توبہ کردن شیوہ پیغمبری، شیخ سعدی فرماندن کہ جوانی دے وچ توبہ کرنا اے پیغمبراں دا کم ہے۔ وہ فرماندن جی میں بھیڑیا بڈھا ہو جاوے شکار نہ کر سکے تیادہ ہن میں شریف ہو گیا، اج تو بعد میں کوئی شکار نہ کرساں۔ شیخ سعدی فرماندن جوان اگر اپنے جذبات تے اپنے خیالات تے تو قابو پانا چاہنا ہے اج جوانی دے وچ پا کے دکھا، کیونکہ اے نبیاں دی سنت ہے۔ جدو تو بڈھا ہو جاویں کسے ہور کھاتے تے کھاڑے دا نہ رہے وقت آ کے میں ہن شریف ہو گیا، میں ہن نمازاں بھی پڑھساں، میں ہن مسجد وچ بھی ڈیرا لاساں۔ شیخ سعدی فرماندے نے اس وقت تو تائب ہویا ہے تے تیرا تائب ہونا اگرچہ اللہ دے دربار وچ بڑا مقبول ہے، لیکن رب دی بارگاہ وچ جڑی پسندیدہ توبہ ہے او جوانی دی حالت دی ہے۔ نعرہ تکبیر ڈھلے پہ جاندے، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ ایڑا نعرہ رسالت ہے نا بابے خادم حسین رضوی نے جس طرح لایا ہے نا تے پھر اللہ نے جویں عزت عطا فرمائی ہے، انہاں دے جنازے وچ 2.25 کروڑ بندہ آیا ہے۔ کتنا؟ 2.25 کروڑ بندہ، تے صرف نعرہ کی لاندے سن؟ نعرہ رسالت، حضور دی عزت دا نعرہ۔ اسی واسطے کسی نے آکھیا ہے کہ جس تے راضی اللہ ہوئے او دا بھاری پلہ ہوئے، ناصر سنی سنی ہوندا ہے بھاویں شہر وچ کلا ہوئے۔ نعرہ رسالت تلا کے، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت، علماء اہل سنت۔ اج ساڈے جوان براہ دن، اج میں جوان ہاں، میں جوانی دیاں لذتاں تے بہاراں دے اے میرے لٹن دی روتے جدو بڈھا ہو جاساں نا وت نمازاں بھی پڑھساں، وت روزے بھی رکھساں، مسجد وچ بھی ڈیرے لاساں۔ میرے جوان بھرا میں نے دس تنے کس ضمانت دے دیتی ہے کہ تو جوانی تو بعد بڑھاپے وچ بھی قدم رکھنا ہے؟ اے کیا جواناں دی اٹھ دے ہوئے جنازے سنو پیغام نہیں دے رہے کہ اے دنیا جڑی ہے اے دھوکے دا گھر ہے؟ متشم سامعین حاضرین، ساڈے ایک دوست پچھلے دن ایک شادی تے گئے، دن دے وقت انہاں شادی اٹینڈ کیتی، دن دے وقت او دلہا جے سر تے ہار تے سنگار سجیا ہا، جس نے سیرا بھی پا رکھیا ہا، جدی برات بھی آئی، جس دی برات تے ڈھولل تے واجے بھی بج رہے ہن، رات ہوئی تے اسے دلہے دا انتقال ہو گیا۔ متشم سامعین حاضرین، جس دے سر تے دن دے وقت سیرے ہن، رات دے وقت اسے سر تے کفن سجی ہویا ہا، سہاگ رات تو پہلے قبر دی رات آ گئی۔ میرے جوان بھائی اپنی اس جوانی نو شریعت محمدی دی عبادت دے وچ، شریعت محمدی دے سائے وچ گزار کے جا۔ وہ کوئی شاعر آدھا نا چٹی چادر عملاں والی داغ نہ لاوی جڑیاں، حشر دہاڑے وطنا کی ہائے ربا کی بنیا۔ میرے جوان بھائی رب نے تینو جوانی دیتی ہے، یہ جوانی شیطان نو خوش کرن واسطے نہیں ہے، یہ جوانی رحمان نو راضی کرن واسطے وے۔ متشم سامعین حاضرین، اگے آ کے دو جہاں محمد مصطفیٰ نے فرمایا تریا اجے بندہ جنو قیامت دے دیں رب رحمان دے عرش دا سایہ حاصل ہو سی۔ آقا نے فرمایا رجل دعته امرات ذات حسب و جمال، فرمایا قیامت دے دیں او شخص بھی رب رحمان دے عرش دے سائے تھلے ہو سی، جڑا جوان بھی ہے، حسین بھی ہے، جمیل بھی ہے تے تنہائی دے وچ بھی ہے۔ اس نو کوئی خاتون جڑی خاتون حسین بھی ہے، اعلی خاندان والی ہے، او خاتون ان بد کرداری دی دعوت دیندی ہے، لیکن اگو وہ جوان کہندا ہے اگر میں تیری گل مننا اپنا منہ
کالا کراں میں بدکرداری کراں تے میں رب رحمان نو کے منہ وکھاساں اندھیری قبر وچ میرا کے بن سی قیامت دے دیں اپنے رسول عربی محمد عربی نو میں کے منہ وکھاساں او کہندا ہے میرے تے دل وچ خدا دا خوف ہے او یہ سوچتے برائی تو رک جاندا ہے آقا نے فرمایا اے جوان بھی قیامت دے دیں عرش الہی دے سائے تھلے حسین اگے چوتھا بندہ آقا دو جہان ارشاد فرمایا رجل ذکر اللہ خالیا ففادت عیناہ آقا نے فرمایا او بندہ بھی قیامت دے دیں عرش الہی دے سائے تھلے حسین جڑا تنہائی وچ بیٹھا ہے خدا نو یاد کردا ہے قبر نو موت نو یاد کردا ہے او دی اکھاں دے وچوں آنسو گردے نے اگرچہ او دے آنسو نو ویکھن والا بظاہر کوئی انسان نہیں ہے رب رحمان ویکھ رہا ہے کہ اے میرا بندہ تنہائی دے وچ مینوں یاد کر کے رو رہا ہے آقا دو جہان ارشاد فرمایا قیامت دے دیں رب رحمان اس دے انہاں آنسواں دی برکت نال قیامت دے دیں اپنے عرش دے نو سایہ نصیب بتا کر سی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری علماء اہل سنت علماء اہل سنت متشم سامین و حاضرین اج دی رات رون دی رات ہے اج دی رات گناہاں نو معاف کران دی رات ہے اساں گنہگاراں اساں بدکرداراں اساں زمانے دے دتکارے ہوئے انساناں لیکن اساں اس دے بندے ہاں جڑا رحمان بھی ہے جڑا رحیم بھی ہے جڑا قادر بھی ہے جڑا قدیر بھی ہے جڑا خالق بھی ہے خلیق بھی ہے اساں سیاہ کاراں او ستار ہے اساں بدکرداراں او غفار ہے اج دی رات اے سیاہ کارو او ستار دی بارگاہ وچ اپنے دامناں نو پھیلا لو او دے پھر کرم تے او دی عطاواں تے او دی نوازاں دی شاناں دیکھنا آقا دو جہاں محمد مصطفیٰ نے فرمایا ان العبد اذا اذنب ذنبا کان نقطۃ سوداء فی قلبہ آقا دو جہاں نے ارشاد فرمایا جدوں کوئی بندہ اپنی نادانی اپنی غفلت تے اپنی کمزوری دے کر کے ایک گناہ کردا ہے او ادوں ایک گناہ کردا ہے اس گناہ دا وبال اس دے دل تے ظاہر ہوندا ہے ادھر ایک گناہ کردا ہے ادھر ایک تے گناہ دا داغ اس دے دل تے لگ جاندا ہے فین زاد زادت حتی تعلو قلبہ آپ نے فرمایا جوں جوں وہ گناہ زیادہ کردا چلا جاندا ہے تو گناہاں دی گندگی تے سیاہی اس دے دل نو بالکل سیاہ کر دیندی ہے حکیم کائنات محمد مصطفیٰ نے اگوں علاج بھی دسیا میرے غلاموں اگر گناہ کر کے تہاڈا دل گندا ہو جاوے سیاہ ہو جاوے تے میں محمد کولوں وظیفہ بھی سن لو جڑا وظیفہ تہاڈے دل دی سیاہی نو ختم کر دیندا ہے جڑا تہاڈے گندے دل نو پھر تو صاف شفاف تے آئینہ دار بنا دیندا ہے یا رسول اللہ او وظیفہ کیوے آقا نے فرمایا فین تابا واستغفرا سقل قلبہ میرے غلاموں اگر گناہ کر کے تہاڈا دل گندا ہو جاوے تے پھر توبہ کر لیا کرو رب دی بارگاہ وچ ندامت تے شرمندگی دے دو چار آنسو بہا لیا کرو تہاڈے بظاہر آنسو تہاڈیاں اکھاں تو گر رہے ہو سن لیکن انہاں آنسواں دے نال تہاڈے دل دی سیاہی دھل رہی ہو سی متشم سامعین و حاضرین اج دی رات دل دی سیاہی نو دھوڑ دی رات ہے متشم سامعین و حاضرین انسان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری کم ظرف کون کون ہے علی ہے کون کون ابو جہل کون کون ہے غزالی ہے کون کون ارے پیارے علی کا نعرہ لگا کر تو دیکھ چہرے پکار اٹھیں گے حلالی ہے کون کون نعرہ حیدری دویا چاہ کے نعرہ حیدری علماء اہل سنت علماء اہل سنت متشم سامعین و حاضرین اساں غافل ہاں اساں راہ تو پھری ہوئے ہاں رب رحمان دے ہر ویری سانو رحمتاں دیاں صداواں لگا لگا کے سانو اپنے ول مائل کردا ہے ہم تو مائل بکرم کوئی سائل ہی نہیں راہ دکھلائیں کسے کوئی راہ روئے منزل ہی نہیں
اج دی رات خدا دی رحمت سن اپنے ول مائل کر رہی ہے. میرے راہ تو بھولی ہویا بندیا آ جا. اج دی رات رب دے نال ملن دی رات ہے. اج دی رات رب دا قرب پان دی رات ہے. اساں غافل بندے ساڈا بچپنا غفلت وچ گزر گیا, ساڈی جوانی غفلت وچ گزر گئی, ساڈا بڑھاپا غفلت وچ گزر گیا, حتیٰ کہ اودے موت آ رہی ہووے, ساڈے سارے جسم وچوں روح نکل چکی ہووے, فقط حلق دے وچوں روح دا نکلنا باقی ہووے. اساں کہہ دیویے مولا میں بھولے آ رہی ہاں, میں راہوں دور رہی ہاں, مولا ہن تا معاف کر دے. رب فرماندا ہے میرے بندے اگرچہ تھلے وقت تو آیا ہے لیکن تو نے میری رحمت کو صدا لگائی ہے. اگرچہ تیری زندگی دی شام ہو چکی ہے لیکن تو نے میری رحمت دا دروازہ کھٹکھٹایا ہے. مینوں اپنے شان کریمی دی قسم ہے اگرچہ معافی دا وقت نہیں ہے, تیرے جسم وچ روح نکل چکی, تیری جوانی ڈھل چکی, لیکن اس ویلے بھی اگر تو میری بارگاہ وچ معافی دا ہاتھ پھیلاویں میں معاف کرساں. جدوں شیطان مردود نو رب کریم نے جنت تو نکال دیتا, شیطان اللہ دی بارگاہ وچ عرض کردا ہے لا ابرحوا فی عبادک ما دامت ارواحهم. اے رب کریم تو میں آدم تے آدم دی اولاد دی وجہ تو جنت وچوں کڈ رہا ہے. مولا میرا وعدہ رہیا میں آدم نو گمراہ کرن دی کوشش کرساں, میں آدم دی اولاد نو گمراہ کردا رہساں, انہاں دی ساری زندگی ہاتھ دھوتے آدم دی اولاد نو گمراہ کرن دے پیچھے پیا رہساں, حتیٰ کہ تیرا بندہ مر رہا ہو سی نا اس وقت ہی میری کوشش ہو سی کہ اے مر رہا ہے کہ میں انج ہووے, اے گمراہ ہو جاوے, ایمان دی دولت تو اس دنیا تو محروم جاوے. شیطان نے اللہ دی بارگاہ وچ چیلنج کیتا. شیطان نے جدوں اپنی خباثت دی انتہا کر دی تھی میرے رب دی رحمت جوش چائی, اللہ پاک نے ارشاد فرمایا لا ازال اغفر لهم مستغفرونی. اللہ پاک نے ارشاد فرمایا شیطان سن لے تو میرے بندے نو گمراہ کردا راسیں, گمراہ کردا راسیں. اگر میرے بندے گناہ کر کر کے میری چوکھٹ تے اپنے گناہاں دی معافی دا سوال کردے راسن, مینوں اپنی شان کریمی دی قسم و عزتی و جلالی و ارتفاع مکانی, مینوں قسم ہے اپنی بزرگی دی, مینوں قسم ہے اپنے جلال دی, مینوں قسم ہے اپنے کریم تے رحیم ہون دی, میرے بندے بد کردار حسن گنہگار حسن جدوں جدوں میرے دربار تے اپنے گناہاں دی معافی منگدے راسن میں انہاں دے گناہ معاف کردا راسن. سبحان اللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, علماء اہل سنت, علماء اہل سنت, نعرہ غوثیہ, نعرہ غوثیہ. متشم سامین و حاضرین اپنے رب دی کرم ویکھو. حدیث قدسی آقا دو جہاں نے ارشاد فرمایا کہ رب فرماندا ہے گویا رب دا پیغام ہا, رب دا سنیا ہا جڑا مصطفیٰ کریم دے ذریعے اساں غلاماں کول پہنچیا. او کی سنیا ہے اج دی رات دا خاص سنیا سنو. آقا دو جہاں فرماندے کہ رب کریم فرماندا ہے یا ابن آدم لو بلغ الذنوب عنان السماء ثم استغفرتنی. انسان اگر تو اتنے گناہ کریں کہ زمین دی سطح تو لے کے آسمان دے کناریاں تک تیرے گناہ جڑے ہوئے ہون, پھر مشرق تو لے کے مغرب تک تیرے گناہاں دے ڈھیر لگے ہوئے ہون, انہاں گناہاں دے وچ گھر کے میرے بندے فقط ایک باری کہہ دے مولا میں بھول گیا, میں معاف کر دے, مولا میری توبہ پکی توبہ سچی توبہ. رب کریم ارشاد فرماتا ہے میں نہیں ویکھدا کون آیا ہے کتنے گناہ لایا ہے, میں تے اپنا لجپال در ویکھدا کس دربار تھی آیا ہے. فرمایا او گناہ دے ڈھیر لے کے آندا ہے, پھر تائب ہوندا ہے, معافی منگدا ہے. میں ایڈا کریم ہاں, ایڈا مہربان ہاں کہ او دے گناہاں نو نیکیاں وچ بدل دینا. او آیا ہاں گناہ دیا گٹھڑیاں چاہ کے واپس جاندا ہے, او گناہاں دیا گٹھڑیاں نیکیاں دے وچ تبدیل ہو چکیاں ہوندیاں. سجنوں اج دی رات گناہاں نو نیکیاں دے وچ تبدیل کرن دی رات ہے. اے رات غفلت وچ نہیں گزرنی چاہیے. دعا کیتی کرو اللہ ساڈا خاتمہ بالخیر فرما. بس آخری پیغام متشم سامین و حاضرین, اج دی رات
نہ جانے کنہ کنہ ساڈے رشتہ داراں دوستاں دی وفات دے پروانے دے جاری ہون دی رات ہوئے. اگر تسا سوچو کہ پچھلے سال ساڈے کتنے دوست ہن جڑے اج ساڈے وچ موجود نہیں ہیں, جنہاں دا انتقال ہو چکیا ہے, تواڈے سامنے ہر ایک بندے دے سامنے ایک لمبی لسٹ ہو سی جڑے پچھلی شبرات وچ تے ساڈے نال ہن, اپنے خانداناں وچ ہن, اپنے گھراں وچ ہن. اج او خانداناں گھراں تو دور قبرستان وچ سو رہے نے. ممکن ہے اج دی رات ساڈے بھی موت دے پروانے دے جاری ہون دی رات ہووے. تے محترم سامعین و حاضرین, تس اپنے واسطے بھی اپنی نسلاں واسطے بھی اس گناہگار واسطے بھی یہ دعا کرنا, اللہ اگر ساڈی موت دا اج دی رات فیصلہ لکھیا جا رہی ہے تے مولا خاتمہ بالخیر کریں, ایمان تے موت آوے. محترم سامعین و حاضرین, بس آخری گل یہ دسنا چاہنا کہ بڑے بڑے بادشاہ نہ رہے, زمانے دے شہنشاہ ٹر گئے, تے تساں تے میں اساں کیڑے گین تے کیڑی شمار چاہاں. ایک تساں جان دیو اے جڑا ساڈا ہندوستان ہے, پاکستان تے ہندوستان برے صغیر, ایتھے خاندان مغلیہ خاندان اس نے 6-7 صدیاں حکومت کیتی ہے, بڑی تکڑی حکومت آئی. ادو بنگال تو لے کے کابل تک انہاں دی حکومت تے سلطنت دا جھنڈا لہراندا ہا. بڑے مضبوط بادشاہ ہن, لیکن انہاں دا جڑا آخری بادشاہ بہادر شاہ ظفر, جس کو انگریز نے دلی دا شاہی تخت کھویا, پھر بہادر شاہ ظفر نو انگریز نے ایک جزیرے دے وچ قید کیتا. صبح جدوں ناشتہ پیش ہویا تے اس دے وچ بہادر شاہ ظفر او دے پتراں دا تے او دے پوتیاں دے سر تے کٹے ہوئے ہاتھ ہن. بہادر شاہ ظفر نے ویکھیا میں او ہاں جدے پیو دادے نے ہندوستان تے حکومت کیتی ہے, میں او ہاں جڑا دلی دے شاہی تخت تے بیٹھتے ہندوستان وچ حکم چلاندا ہاں. اج میں اتنا بے بس ہاں, اج میں اپنے وطن تو دور ہاں, میرے سامنے میرے بچیاں تے میری اولاد دے کٹے ہوئے سر تے ہتھ پڑے نے. بہادر شاہ ظفر نے اے دنیا دی موت دی حقیقت نو بڑے نیڑیاں ہو کے ویکھیا, دنیا دی بے ثباتی بڑے قریبوں ویکھی, تے بہادر شاہ نے قلم چکیا, ایک شعر لکھیا. بہادر شاہ ظفر کہندا ہے, لگتا نہیں ہے دل میرا اجڑے دیار میں, کس کی بنی ہے عالم ناپائیدار میں. عمر دراز مانگ کے لائے تھے 4 دن, 2 آرزو میں کٹ گئے 2 انتظار میں. محترم سامعین و حاضرین, اللہ پاک ہم تمام کا خاتمہ ایمان پہ فرمائے, اور اسا سارے دے اللہ پاک صغیرہ تے کبیرہ گناہ معاف فرماوے. وآخر دعواہم